او اج فیر نا میرا دل کہندا کہ اج نبیڑ کے ہی آئیے ساری گل۔ چلو نبیڑاں گے، جیویں نبڑی نبیڑاں گے انشاءاللہ۔ آہو، اج نبیڑاں گے تے میرے سوہرے بھائی بہت چنگے نیں تے بڑی سپورٹ کر دیندے۔ نبیڑ لواں گے، نبیڑ لواں گے جیویں کہویں گا توں۔ چلو، آ گئے سٹاپ تے، آپاں ہن گڈی دا انتظار کریے تے کھلو کے۔ استاد جی، پن لئیے، پن لئیے بندے۔ استاد جی۔ ہاں جی۔ بندے کھڑے نیں، پن لئیے۔ چل ٹھیک اے۔ اللہ دے ناں تے بابا۔ اللہ بھلا کرے۔ اللہ بھلا کرے۔ سب دی خیر، سب دا بھلا۔ تے کدھر نوں منہ چائی پھرنا ایں؟ اللہ دے ناں تے۔ اللہ دے ناں تے۔ بابا تے انٹرنیشنل فقیر آں۔ اچھا۔ تے ہور؟ اللہ دے ناں تے بابا۔ تے او تسی پہلے ہی دسیا ہووے گے۔ اللہ دے ناں تے بابا۔ 500 دتا، 500۔ اللہ دے ناں تے بابا۔ پر لے تاں لے۔ اللہ کرے، لے تاں لے جے جاؤ۔ او توں ہی رہندا ایں، نکا ہی رہندا اے۔ ساڈے توں وی لینے؟ ہاں۔ او کوئی دے جاؤ۔ او دے تے دتے نیں یار انہاں، ہن کنے کُ دئیے؟ کنے کُ لینا ای اے؟ ابا، اک ہی نوٹ رہ گیا میرے کول۔ حرام دیو، ساڈی عید گزری آئی۔ دینے میں۔ یار، انج تے نہ کرو یار۔ ایویں آنی۔ تہاڈی بھین نوں۔ نہ۔ گل سنو۔ بھائی، گل گل سنو۔ او دے تے، او دے تے، گل سنو۔ او دے تے۔ او بھاجی، گل تے سنو۔ او بھاجی، گل تے سنو، بھاجی، گل سنو۔ نہ کر، نہ کرم۔ آ جا۔ تہانوں پتہ نہیں، عید گزری اے ساڈا۔ چپ، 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 چوہے دے بچیا۔ سنو گل میری۔ تینوں پیسے مل گئے۔ چپ، چپ۔ او بھیا، گل سن، چپ، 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 چپ۔ اونتری دا بولنا نہیں۔ 1 ٹو 5 انجن رکھیا اے۔ او منگن والیا، 1 ٹو 5 انجن رکھیا اے۔ فیر بکواس بند کر۔ ابا چپ کر۔ Self start. Self start. Senior international بخاری، اسسٹنٹ انٹرنیشنل بخاری۔ آ سال بعد اسی تہاڈے خرچے پورے کرنے نیں۔ ایہہ سال او یار، منگن والا بن کے بدمعاش۔ چپ، چپ۔ اونتری دے زمینداراں دے بال ہو۔ سال بعد ساڈے 1500 دتا ہی نیں تے کتے ہڑ وڈھن لگ پئے۔ 250 روپیہ دتا میں تینوں، 250 روپیہ۔ 1000 روپیہ میرا لے لیا۔ 550 میں دیا تینوں اس گل توں۔ چپ۔ استاد جی، کک مارو۔ پھڑ ایہنوں، پھڑ، جائے نا۔ او یار، ایہہ بدمعاش نیں کہ بھکاری نیں؟ چوری کول جانا اج آپاں۔ اللہ دے بندیو، سرکاری ملازم لٹدے سی۔ ہاں۔ چور لٹدے سی، ڈاکو لٹدے سی، آہ منگن والے انٹرنیشنل پہلی واری لٹ گئے، نالے تہانوں اتوں مار گئے، بے عزت کر گئے۔ چلو چوری کول فیصلہ لے کے چلیے۔ اتوں لاٹھیاں ماریاں نیں سانوں۔ اچھا۔ ہاں۔ میں وی نال ہی ساں۔ ہن آپاں ڈیرے تے چلیے۔ ٹھیک اے۔ اوتھے جا کے اوہناں نوں پھڑیے۔ ٹھیک ہو گیا۔ اوتھے فیصلہ کریے۔ چلو، چلو۔ آپاں پیسے لینے نیں ایہناں کولوں۔ ہاں، چلو چلیے۔ بابا، جا کے چودھری صاحب ہوراں نوں دسیے کہ ساڈے نال کی وقوعہ ہویا۔ چلو آئیو۔ او ڈیرا آ گیا۔ آ بیٹھے سارے جنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، کی حال اے؟ آؤ یار، بلو، کی حال ای تیرا؟ ہاں، ٹھیک ٹھاک۔ او بڑے دناں بعد یار ملیا بلو، کتھے رہیا؟ پچھے آ، کی بنیا؟ او بابا غفوریا، کی حال ای یار؟ ٹھیک اے۔ کی حال اے؟ اوئے ہور چھوٹے، کی حال ای تیرا؟ ٹھیک ہو؟ او چودھری صاحب۔ بسم اللہ۔ ساڈے نال بڑی بری ہوئی او۔ کیویں بھئی؟ او سانوں او چار گٹھے۔ اچھا۔ او کیہڑے منگدے نیں، او لاٹھیاں تے۔ او چھوٹے چھوٹے جیہے۔ چھوٹے چھوٹے، اک سانوں لاٹھیاں ماریاں اوہناں نے، اتوں ساڈے پیسے کھوہ کے آ گئے نیں۔ او بکاریاں نیں؟ او بکاریاں نیں۔ تہانوں؟ سانوں۔ او میں چٹی داڑھی والا ہیگا، مینوں نہیں بخشیا اوہناں نے، نال لاٹھیاں ماریاں نیں تے نال اللہ دے بندیا پیسے لٹ کے لیاندے نیں اوہناں نے۔ بابا کتھے سی؟ میں کول ساں، مینوں وی اوہناں بیساکھیاں ماریاں نیں سدوں۔ اے چوہدری صاحب، ایہنوں وی بڑا ماریا، بڑا ہی ماریا ایہنوں تے۔ تینوں ہی ماریا بابا؟ تے ہور، اوہناں کوئی حیا ہی نہیں کیتا کہ بزرگ بندہ اے، اوہدا حیا کر لئیے۔ بڑا ظلم کیتا۔ اوہناں نوں فون کرو تے بلاؤ تے ساڈا فیصلہ کرو، نالے ساڈے پیسے واپس کرن۔ کرا دینے، کرا دینے، سارا کجھ ہی کرا دینے۔ 5000 روپیہ لے کے آئے نیں ساڈے کولوں۔ بابا گھبرا نہ، سب کجھ، چوہدری صاحب بیٹھے نیں، سب کجھ ہو جائے۔ چلو۔ 5000 دا 10,000 لے دیاں گے بابا غفوریا تینوں یار۔ ٹھیک اے۔ فون کر کے بلاؤ، بلاؤ۔ فون کرے نا یار اوہناں نوں، بلائیے اوہناں نوں ذرا۔ اوہناں نے کیہڑی کیتی یار ایہناں نال، وچاریاں نال؟ لو چوہدری صاحب، گل کرو۔ ہیلو۔ آ چھوٹے، کتھے جے؟ آ ذرا ڈیرے تے آؤ۔ آ جلدی پہنچو، جلدی۔ ہاں یار۔ ٹھیک ہو گیا بھائی صاحب، بالکل ٹھیک اے۔ بیٹھو تسی۔ بیٹھو۔ کوئی نئیں، بہہ جانے، بہہ جانے اسی۔ آ بہہ جاؤ، تہانوں پانی تانی پلاؤنے آں، بہہ جاؤ۔ نئیں نئیں، پانی پانی ہو گیا سانوں، مہربانی تہاڈی، سانوں پیسے واپس لے دیو بس۔ اوئے انشاءاللہ یار، تہاڈے نال پورا انصاف ہوئے گا۔ کی ہو گیا تہانوں؟ ایسے گلے تہاڈے کول آئے آں چوہدری صاحب۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں، بہہ جاؤ۔ پانی پا جلدی، پیاس لگی اے۔ استاد جی۔ ہاں جی۔ لگدا کم پے گیا، چوہدری the phone آ گیا۔ پانی پیو جی۔ السلام علیکم چوہدری صاحب۔ کی حال اے چوہدری؟ ڈیرے تے انٹرنیشنل بھکھاری وی لئی آواں تے میں وی آواں۔ ہاں جی۔ چل اسی لگے آؤنے آں، اسی کیہڑے انھے آں چوہدری، تیرے ڈیرے تے آ ویہنے آں۔ چل گڈی کڈھ چلیے۔ چل۔ پی لا، پی لا جلدی پانی۔ پانی سک گیا ہلک، پتہ نئیں کی بننا، چوہدری نے کی فیصلہ۔ او کچھ نئیں، چوہدری نے فیصلہ کرنا۔ چل، چل۔ ہاں، بول، بول۔ جانا جوگی دے نال، کن مندرا پا کے، نی میں جانا جوگی دے نال، نی میں جانا جوگی دے نال۔ کناں مندرا پا کے، نی میں جانا جوگی دے نال، نی میں جانا جوگی دے نال، کناں مندرا پا کے۔ بس۔ آ چپ کرو، آ چپ کرو۔ السلام علیکم چوہدری صاحب۔ السلام علیکم جی۔ پتہ لگ گیا سانوں تسی آ گئے۔ صاحب۔ کی حال چال آ؟ شکر اللہ دا۔ ہور؟ ٹھیک اے جی، شکر۔ ہاں چوہدری، کیویں کیویں سدیا ای سانوں؟ تہاڈے بڑے یار لاہمے آ رہے نیں۔ کس طرح جی چوہدری صاحب؟ آہ بندے دیکھ رہے جی؟ جی جی، بالکل ویہندے پئے آں جی، بڑے سخی گھرانے دے بندے نیں۔ ایہناں نوں تسی لٹیا؟ نہ، توبہ، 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 یا اللہ، توبہ، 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 توبہ۔ اسی پنن والے لوک، بھکھاری لوک، گلی دے وچ تلی تے لے کے چٹن والے لوک جی، اسی چوہدریاں نوں پنن والے لوک لٹ سکنے آں؟ ایہناں نوں بیساکھیاں بسوکھیاں تسی مار چوہدری، سکدے۔ بڑے دناں بعد عید آئی اے۔ ہاں جی۔ ایہناں سانوں عید دتی اے، اسی ایہناں نوں کتھوں لٹنا اے؟ اسی ایہناں کول پننا اے۔ ایہناں نے سانوں لٹیا، ایہناں نے سانوں وکھاکیاں ماریاں نیں، ایہناں نے بی بو کونی لئی۔ ہاں جی۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ ایہہ کھلے ہن سٹاپ تے۔ اچھا۔ آہ بونگا بلوچاں والا سٹاپ نئیں؟ ہاں جی، ہاں جی۔ اوتھے کھلے ہن، اسی پروں آئے آں، تینوں پتہ اے بھئی ساڈیاں عیداں ڈھیر لوکاں ول رہندیاں۔ بالکل، بالکل۔ اسی پینے لوک آں، بھکھاری لوک آں، فلاحی کم کرنے آں۔ اچھا۔ اسی تلی پھیلائی اے جی۔ ایہناں نے سانوں ہزاراں والے 500-500 والے کڈھ کے دے دتے نیں۔ اچھا۔ اساں جیب وچ پا لئے نیں۔ تے تسی مینوں ایہہ دسو چوہدری صاحب، اج تے کدی کوئی بندہ لٹیا اے؟ نئیں بھئی یار، تہاڈی ایہہ جیہی گل نئیں سنی۔ ایڈا وڈا مدرسہ بنیا کھلا اے۔ یتیم بچے، مسکین بچے روٹی کھاندے نیں؟ کھاندے، کھاندے۔ آہ یتیماں تے غریباں دیاں بیوہ بچیاں جیہڑیاں نیں، اوہ اسی وداع کرنے آں، شادی کرنے آں؟ سندے رہنے، سندے رہنے۔ اج تے میرا غیرت کریکٹر سنیا ای نئیں۔ نئیں، نئیں۔ انٹرنیشنل حاجی بھکھاری تے اسسٹنٹ پنجابی کنگ بھکھاری۔ مقصد اسی پنن والیاں دے بادشاہ، کنگ آہندے نیں بادشاہ نوں۔ اسی پن کے لیاؤنے آں، اچھا۔ یتیم بچیاں نوں کھوانے آں۔ لیکن آصف صاحب، تسی دسو، کدی تسی ساڈے مدرسے دے وچ گئے ہووے تے روٹی نہ ملی ہووے؟ ملی اے جی، بالکل ملی۔ پنن والے ضرور ہاں، پر لیکن لوکاں نے سانوں بھکھاری اسی اچھے کم کرنے آں۔ پن کے لیاؤنے آں، نیک کماں تے لینے آں جی۔ ہاں چوہدری صاحب، جے گل پے گئی وساکھیاں تے، تے اگے میں ایہناں دے کول عید منگی اے۔ اچھا۔ ہن میں ایہناں دے کول کٹ کے لواں گا ایہناں دے کولوں۔ ہاں بھئی۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ ایہناں نے عید ہور طریقے نال لئی اے تے سانوں جیہڑا ایہناں نے ایتھے ماریا اے تے بدمعاشی کیتی، اسی تاں آپدے پیلی بنے کر رہے ساں۔ یار، اوہ وی پیلی بنے والے بندے نیں، اوہ وی غلط بیانی نئیں کر سکدے یار۔ تے پیلی بنے ایہناں دا کنے پیسے نیں؟ کنے پیسے بھئی؟ 5000 روپیہ۔ 5000 روپیہ۔ لعنت ای ایہو جیہی ایہناں دی چودھر دے اُتے، جے 5000 دے کے تیرے کول بھرے لے کے آ گئے تاں۔ اے 5000 دی تاں دیسی ککڑی خان صاحب کوئی نئیں دیندا۔ او یتیماں دے منہ دے نوالے جانے، لعنت ایہناں دیاں پگاں بنھدے تے لعنت اے۔ گل کر، کنے پیسے چاہیدے نیں؟ چوہدری صاحب، بھکاری تہانوں وی وچے کہہ رہیا اے، اسی پیسے ایہناں نے منگنا سی تے اوس طرح منگدے، گھر جا کے منگدے سی تے سٹاپ تے کھلوتے ساں۔ اوئے یار۔ ساڈے نال مسافر وی سی۔ چلو کوئی گل نئیں، اوہ فلاحی کم کردے نیک کم کردے پئے نیں۔ تے جے کوئی ہو وی گیا تے جیہڑے طریقے نال وی اوہناں نے لے لئے آ نا یار تہاڈے کولوں۔ ابا، معاف کر دے، کچھ معاف کر دیو تسی وی چوہدری صاحب۔ کر دے معاف۔ ہاں بھئی پتر۔ معاف کر دینا جی۔ ٹھیک اے ابا، معاف کر دے۔ معاف کر دیو۔ نہیں، بھئی توں مینوں ایہہ دس بھئی جیہڑا ایتھے نہیں دے سکدا روڈ تے نہیں۔ ہن اسی پنے انہاں دے گھر جاویا، انہاں دے بوہے کھڑکائیا۔ تے گابر دے وچ گوبر چ لبڑ لب ہو کے آویا۔ 150 روپیہ سانوں کڈھ کے دیوے۔ سیلف سٹارٹ گڈی رکھی ہوئی اے۔ اوہ سیلف تے چلدی اے۔ اوہدے تیلاں دے خرچے ویکھو۔ تسی مطلب کیڈے نیک کم کر رہے آں۔ نہیں، نہیں، بہت، بہت، بہت نیک کم کر رہے یار۔ شرم آونی چاہیدی اے، عینک والے بڈھیا، اوئے بدانتیا۔ آہ 150 دے تے توں پان کھا جانا ایں۔ 500 واپس دے دے، سوہرے تے جانا اے۔ بے شرمی انسان آ۔ اللہ تعالیٰ تہاڈی جیہڑیاں نیکیاں، ہاں، ایہہ قبول کرے۔ آمین۔ چوہدری صاحب، انج نیکیاں نہیں ہوندیاں جیویں ایہہ کردے نیں۔ ایہنوں دس نیکی کیویں ہوندیاں نیں؟ او چوہدری صاحب، ایہنوں کرایہ لے دے، ایہنے سوہرے تے جانا اے۔ چوہدری صاحب، ایہہ نیک کم کردے نیں، سانوں پتہ اے، لیکن ایہناں دا طریقہ غلط اے۔ مسافر بندیاں نوں لٹدے نیں۔ نہیں جی، اسی کلاشنکوف چاہیدا، استاد دی وساکھی سی۔ دیکھنا تے جے آہ کلاشنکوف اے تاں دسو مینوں، جیہڑا ٹر وی نہیں سکدا۔ آہ کلاشنکوف اے۔ ہاں بھئی۔ ایہناں نے سانوں ماریاں نیں ایہہ والیاں۔ چلو یار، اوہ نیک کم کردے نیں، معاف کر دیو۔ معاف کر دیو۔ تے لیکن ایہناں دا طریقہ غلط کار ہیگا اے۔ اوئے، کیہڑا غلط طریقہ ساڈا؟ اوئے، توں منگن والا کہ بدمعاش اے، ہن اس طرح کردا تے اوتھے ایہنے کی کیتا ہونا؟ چوہدری صاحب، دیکھو، میرے تے بیٹھو، چوہدری صاحب۔ نیک کم کردے مینوں بدمعاش وی بننا پئے گا نا یتیماں دی خاطر۔ میں تینوں بن کے وکھاواں گا۔ سویرے دی بر بر کرن ڈیا۔ پورا پھڑا دے، مینوں ڈگنا چاہی۔ نہیں یار۔ او چوہدری صاحب، تسی کاہدے فیصلے واسطے بیٹھے جے؟ منگن والے تہاڈے سامنے بدمعاشی کردے پئے نیں۔ تے توں کیہڑی بندے دے پتراں دی سانوں ویلاں پان ڈیا ایں؟ اسی تہاڈے ویلاں والے بندے جے؟ تسی تاں بدمعاش جے۔ پاکستان زندہ باد۔